اعلان کر دے الا ان اولیاء اللہ، اچھی ذرا نہیں مل کے ذرا نہیں شوق نال ذرا اللہ فرماندے نے الا خبردار علماء کرام جان دے نے یا اللہ ایتے چوکیدار کہندے خبردار، ایتھے تے پہرے دار کہندے خبردار، ایتھے تے فوجی دے بوئے تے بیٹھا ہویا کہندے خبردار۔ میرے رب کریم تسی کیوں کہندے ہو خبردار؟ اللہ فرماندے نے ہاں میں اپنے بندیاں دا پیرا دے رہا ہاں، میں اپنے بندیاں دا چوکیدار بنیا کھڑا ہاں۔ اللہ من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب، جڑا میرے ولی دی بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وقال النبي صلى الله عليه وسلم وعباد الرحمن الذين إذا رعوا ذكر الله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ گردنیں کٹا کے بتلا گئے یہ کربلا والے کہ غیر اللہ کے آگے جھک نہیں سکتے خدا والے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ میرے نہایت ہی واجب الاحترام برادران اسلام، میرے محترم بزرگوں، دوستوں اور بھائیوں، با شرم با پردہ با حیا بہنوں بیٹیوں مائیوں، رحمتاں والا اور برکتاں والا، عظمتاں والا، مقدس اور مبارک مہمان
اللہ پاک دی خاص شان مہینہ رمضان ساڈے کول آ رہے ہے، دعا فرماؤ اللہ تعالی اساں سب نو اس مہمان دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اج دے جمعۃ المبارک دے اندر اولیاء الرحمان انہاں دی شان بیان کرانگا، دعا فرماؤ اللہ تعالی ساڈا بھی شمار اپنے بندیاں وچ فرمائے۔ اللہ والیاں دی گل دل دی دنیا بدل کے رکھ دیندی ہے، نہ سکولوں سے نہ کالج سے نہ وازوں کے در سے پیدا دین ہوتا ہے بزرگوں کی نظر سے پیدا۔ کسے بزرگ نے مسجد وچ نماز پڑھی، پڑھ کے فارغ ہویا، کسے اس نو پوچھیا بابا کروڑ نو اے ہی راہ جاندا ہے، کروڑ پکا عقیدہ کچا۔ تے بابے نے فرمایا پتر اس راہ دا تے مینوں پتہ نہیں، میں تینوں کروڑ دا راہ دساں یا توڑ دا راہ دساں۔ بندہ بڑا سیاںا سی، انہیں کہا بابا کروڑ دا راہ تے کسی اور کو پوچھ لواں گے، تو کروڑ توڑ دا ہی راہ دس دے۔ تے اللہ والیاں دی گل دل دی دنیا بدل دیندی ہے۔ اللہ والے مرد بھی ہوندے نے، اللہ والیاں عورتاں بھی ہوندیاں نے۔ عطایو فقیر دا جملہ دل دی تختی تے لکھ لو کہ جس دی ماں نے پریشان ہو کے آکھیا پتر سردیاں دی سرد رات سردی بڑی زیادہ ہے، تینوں میں اگ دا انگارا لین واسطے بھیجیا سی، تینوں شہر وچوں نہ ملیا، پنڈ وچوں نہ ملیا، گلیاں بازاراں وچوں نہ ملیا، پتر جے تینوں اتھوں نہیں ملیا تو جہنم وچوں ہی لے آندا۔ تے پتر نے کہا اماں جہنم وچ بھی اگ کوئی نہیں، اتھے بھی ہر کوئی اپنی اگ نال ہی لے کے جاندا ہے۔ تے ماں دے دل دی دنیا بدل گئی۔ بادشاہ دا بسترا بچھان والی نوکرانی بادشاہ دے بسترے تے سو گئی، تے بادشاہ نو بڑا غصہ آیا ہو کے نوکرانی سمیں میرے بسترے تے جی میں افسر کہندا ہے ہو کے نوکر تے چاہ میرے کپ وچ پیوے، پانی میرے گلاس وچ پیوے۔ اے تے آمنہ دے لال دی سنت ہے نا، حضور پہلے اپنے غلاماں نو پیندے سن، بعد ساریاں دا جھوٹا آپ پیندے سن۔ تے بڑا نوکراں اس نوکرانی نو ماریا، اونوں چاہیدا سی رونا، او ہسی جاوے ہسی جاوے۔ بادشاہ بڑا حیران آیا، انہیں کہا ٹھہرو گل کیے، چاہیدا سی تے تینوں رونا تو ہس دیئے۔ انہیں کہا بادشاہ سلامت آندہ تے رونا ہے، ہس دی اس وستیاں بے جڑی ایک پل اس تیرے بسترے تے بھول کے ستی، او دی اتنی سزا ہے، تے جیڑا اس بیڈ بستر تے ساری زندگی ستا پتہ نہیں او دی آخرت وچ کنی سزا ہوئے گی۔ اوے بادشاہ گیا وے میری توبہ، اللہ نے اس دے دل دی دنیا میں بدل دیتی۔ تے اللہ والیاں دی گل دل دی دنیا بولو بدل دیندی ہے۔ تے جیڑی دوجی پارٹی ہے نا اس دی گل جیب دا پاسا پلٹ دیندی ہے۔ ایویں ہے نا، وہ کہندے کچھ لے کے آؤ گے خالی جیب واپس جاؤ گے۔
ٹھیک ہے نا، جیب کتروں سے ہوشیار رہیے. او کہندے جولی بھر کے آؤ گے خالی کر کے جاؤ گے تے اللہ والے کہندے نے ساڈے کول نہ آؤ، اللہ دے بوئے تے آؤ، اللہ دے دروازے تے آؤ. جیڑا کہندا ہے خالی جولی لے کے آؤ گے تے جولیاں بھر کے جاؤ گے، کچھ نہیں لے کے آؤ گے تے سب کچھ لے کے جاؤ گے. تے میں گل کرنی ہے اج اللہ والیاں دی. اللہ والے، عبادت والے، اللہ والے، تلاوت والے، اللہ والے، عزت والے، اللہ والے، عظمت والے، اللہ والے، شرافت والے، اللہ والے، شجاعت والے، اللہ والے، دیانت والے، اللہ والے، ذکر والے، اللہ والے، فکر والے، اللہ والے، شکر والے، اللہ والے، نماز والے، اللہ والے، روزے والے، اللہ والے، حج والے، اللہ والے، زکات ادا کرن والے، اللہ والے، الصابرین صبر کرن والے، اللہ والے، القانتین اللہ دی منن والے، اللہ والے، الساجدین سجدہ کرن والے، اللہ والے، الراکعین رکوع کرن والے، اللہ والے، السائحین قربانی کرن والے، اللہ والے، اللہ اکبر کبیرہ رات دیاں تاریکیاں دے اندر رب نو رو رو کے منان والے، اللہ والے، سچ والے، اللہ والے، حق والے، اللہ والے، نیکی والے، اللہ والے، تقوی والے، اللہ والے، توکل والے، اللہ والے، زہد والے، اللہ والے، پورا تولن والے. سچ جیڑے لوگ پیرانے پیر عبد القادر جیلانی، محبوب سبحانی، ذل ربانی، چہرہ نورانی، خندہ پیشانی، سارے آکھو عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نو مندے نے، او جھوٹ دے پورے ڈبے کھول دے نے. حالانکہ عبد القادر جیلانی پیرانے پیر نے بچپن وچ بھی جھوٹ پتہ ہے نا. تھانوں سکول وچ پڑھدے سی ڈاکواں دے سردار پوچھیا لوگ چھپاندے نے تو دسدا ہے گل کی ہے؟ فرمایا اما نے کیا سی پتر جھوٹ. سردار دی اکھاں چوں آنسو آ گئے. ہو سکا پتر تو ماں نال وعدہ کر کے جھوٹ نہیں بولدا تے میں اللہ نال وعدہ کر کے پتہ نہیں کتنے کوڑ مارنا وا. میری توبہ تے جڑے میرے چیلے چمچے نے انہاں دی بھی بولو، انہاں دی بھی توبہ. اللہ اکبر. اللہ والا تے ہویا نا جس نو دیکھ کے اللہ یاد آوے. او کیڑا اللہ والا ہے جنوں ویکھ کے بنگلہ یاد آوے؟ او کیڑا اللہ والا ہے جنوں ویکھ کے کوٹھی یاد آوے؟ او بھی کوئی اللہ والا ہے جنوں ویکھ کے امریکہ یاد آوے. ہون تے انج اللہ والے نے جنوں ویکھ کے بھنگ یاد آوے. بابا جی نماز پڑھو اور چھوڑو جی دل صاف ہونا چاہیے. اسی نماز مدینے پڑھنے ہاں تے روٹی مدینے دی لڑدی ہے. روٹی بھی مدینے دی کھادی کر. روٹی ساڈے کولوں ٹھوکدا ہے، پانی ساڈے کولوں پیندا ہے تے نماز او ایویں. ایک پیر آ گیا نا مریدنی دے گھر تے تھوڑی دیر بعد کہن لگا اوہ ہو اوہ ہو. ہو سکا کی ہویا؟ انہیں کہا مسجد وچ کتا ودا سی نبوی وچ انہوں میں چیک رہے ہیں. انہیں کہا بڑا پیر کامل ہے بھائی، بڑی دور دیکھدا ہے. انہیں سیویاں پکائیاں نہ اتے مٹھا پایا تے نہ گھیو پایا، تلے رکھ دیتا. انہیں کہا پیر صاحب کھاؤ. انہیں کہا میں کیویں کھاواں، مٹھا تے تو پایا نہیں. چلو مٹھے دی تے خیر ہے، نہ گھیو ہی تو نہیں پایا. او سکا پیر صاحب تلے ویکھ گھیو ہیں تینوں نظر نہیں آندا تیرا پیو.
اللہ اللہ اور اللہ والے وہ ہوندے نے تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے تو دیکھ سیماہم فی وجوہہم من اثر السجود رنگ دا کالا ہوئے گا لیکن اس دے چہرے تے سجدے دا نشان ہوئے گا اس دے چہرے وچوں قرآن دی نورانیت کملی والے دی روحانیت نکل دی ہوئے گی جس نو ویکھیں اللہ یاد آ جائے انہوں کہندے نے اللہ میں اپنے استاداں نو دیکھے اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں کرے بندے پڑھے بھی بڑے سنے بھی بڑے کتاباں وچ واقعات بھی بڑے پر اپنی اکھی نال جس مرد کلندر نو دیکھے جس دا جہان ہی اپنا سی جن نے 38 سال فی سبیل اللہ اللہ دا قرآن پڑھایا اور آج اس درسگاہ دی دیوار گواہی دین دیئے کہ کوئی اللہ دا ولی ایتھے بیٹھ کے اللہ دا قرآن پڑھا گیا ہے اور اے تے او اللہ والے سن جنہ دیاں قبراں وچوں اج بھی جنت دی خوشبو آندی ہے ایویں ہے کہ نہیں ہاں تے اج میں گل کراں گا اللہ والے دی روٹی والے دی گل نہیں کراں گا بوٹی والے دی گل سوٹی والے دی بھی گل تے چوٹی والے دی بھی گل میرا تو خیال ہے اج دھوتی والے دی بھی گل بولو اتے چوٹی تلے دھوتی منہ وچ بوٹی ہاتھ وچ سوٹی سامنے ووٹی عجیب نہیں مسئلہ اللہ اکبر آج میں صدارت والے وزارت والے تجارت والے ملازمت والے ہیں سود والے رشوت والے انہاں دی گل نہیں کراں گا آج میں گل انہاں دی کراں گا جیڑے بیٹھے زمین تے ہوندے نے اللہ کہندے نے فرشتیو تسی پاک ضرور ہو گناہ تو پاک ہو تھوڑے دل وچ میں مادہ گناہ دا نہیں رکھیا تھوڑا دل میلان گناہ وال نہیں کردا پر جدو تک میرے بندے دی نقل نہیں اتارو گے میں تھوانو پسند نہیں کراں گا اچھی کہو سبحان اللہ نہیں زور نال کہو ذرا وہ کون کہندا ہے ولیاں نو نہیں مندے اللہ دے بندیو ولیاں دے پیراں دی خاک ساڈی اکھاں دا سرما انہاں دے پیراں دی جُتی ساڈے سر دا تاج اوے اسی تے اللہ والیاں نو مندے ہاں امریکہ والیاں نو نہیں مندے انگلینڈ والیاں نو نہیں مندے ہیں یورپ والیاں نو نہیں مندے اسی تے انہاں نو مندے ہاں جیڑے ہاتھ اٹھاندے نے فرشتے انہاں دی دعا تے آمین کہندے نے اچھی ذرا سبحان اللہ ماشاءاللہ جنو جنہ ولیاں نال پیارے انہاں اچھی ذرا جدو بھی ساڈا جلسہ ہوندا ہے میرے تے اے شکایت ضرور ہوندی ہے مولوی سبحان اللہ نہیں کہلواندا میں ایک صوفی جہا مولویاں بتوانو لب گیا دعا کرو اللہ پاک ہمیشہ سادہ طبیعت رکھے تے جے تسی کسے خطیب دے مزاج تے پے گئے جے تسی جمعہ کٹ گئے تے میں تھانو وقت دا ولی سمجھاں گا آکھو انشاءاللہ اسی تے کہنے ہیں یا اللہ کلی ککھاں دی ہوئے کپڑے سادے ہون بس تیرا نام ہی ہوئے تیرا نام ہوئے ساڑی زبان ہوئے تیرا کام ہوئے اچھی در سبحان اللہ تے کم از کم میں نے یہ شکایت نہ دلوایا کرو ہون تے ماشاءاللہ بڑے بڑے خطیب تے تشریف لے آندن تے او کہندے نے میں آ جاواں میں کہا بڑی گل ہے آ جاؤ اساں تے دین دا کام کرنا ہے کدی یہ نہیں سوچا بے مسجد ہوئے میں کہنا اللہ میرے کو دین دا کام لے لے باویں جنگلی ہوئے ٹھیک ہے نا بھائی اللہ اپنے دین دا نوکر بنا دے وے اچھی کہو آمین عرشاں دا رب اعلان کر دے اعلان
اللہ اچھی ذرا نہیں نہیں مل کے ذرا نہیں نہیں شوق نال ذرا اللہ فرماندے نے الا خبردار علماء کرام جاندے نے یا اللہ اتے چوکیدار کہندا ہے خبردار اتھے تے پہرے دار کہندا ہے خبردار اتھے تے فوجی دے بوئے تے بیٹھا ہویا کہندا ہے خبردار میرے رب کریم تسی کیوں کہندے ہو خبردار اللہ فرماندے نے ہاں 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 میں اپنے بندیاں دا پیرا دے رہا ہاں میں اپنے بندیاں دا چوکیدار بنیا کھڑا ہاں اللہ اللہ من عادلی ولین فقد آذنتہ بالحرب جڑا میرے ولی دی مخالفت کرے گا میں اس دے نال اعلان جنگ کراں گا یا اللہ تیرا ولی کیڑا ہوندا ہے جڑا روٹی بہتی کھاوے یا اللہ تیرا ولی کیڑا ہوندا ہے جڑا پیسے زیادہ لوے یا اللہ تیرا ولی کیڑا ہوندا ہے جڑا کوٹھی چنگی بناوے یا اللہ تیرا ولی کیڑا ہوندا ہے جڑا بنگلہ بڑا بناوے اللہ فرماندے نے نا نا میرے بندے میں گل بنگلے والے دی نہیں کرنا چاہندا میں گل کوٹھی والے دی نہیں کرنا چاہندا میں گل کار بیکار والے دی نہیں کرنا چاہندا میں گل ایمبولینس پجارو والے دی نہیں کرنا چاہندا میں گل زمینہ تے مربعہ والیاں دی نہیں کرنا چاہندا یا اللہ کلاں دی گل کرنا ہے اللہ فرماندے نے ان اولیاء اللہ جڑے کہندے نے ہر دم اللہ اللہ کر نور سے اپنا سینہ پر ہر دم اللہ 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 کہہ لو اللہ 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 کر نور سے اپنا سینہ پر جیے تو اس کا ہو کر جی ہی مرے تو اس کا ہو کر مر ان اولیاء اللہ اللہ فرماندے نے میں اپنے ولیاں دی گل کرنا چاہنا وا اور پنجابی وچ سمجھ اللہ کہندے نے میں اپنے بیلیاں دی گل کرنا چاہنا وا اوے جے رب بیلی تے سب جگ بیلی تے اڑ بیلی وی بیلی تے یاراں باجی محمد بخشا تے سنجی پئی یہ حویلی اچھی ذرا اللہ اکبر کبیرہ اے ولی او ہوندے نے جڑے اللہ دے سامنے ہاتھ جوڑ کے کہندے نے ربا ساڈے تو بڑا کمزور کوئی نہیں تیرے تو بڑا شاذور کوئی نہیں دید تیری جے ہے پانی منگے تے میں کھو ہنجواں دے گیڑاں جی کر دے تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا اے اللہ والے ہوندے نے جڑے درد منداں دے نال یاریاں لاندے نے اے درد منداں دی یاری ایویں تے جویں دکان اتاراں سودا پاویں مل نہ لئیے تے حلے آن ہزاراں
ان اولیاء اللہ توجہ کر ذرا اللہ فرماندے نے میں اپنے بندیاں دی گل کرنا وا اے رب کریم سانو سمجھ نہیں آندی میں تے کہنا سارے ہی تیرے بندے نے اللہ کہندے نے نا میرے بندے کوئی بندہ صدر دا ہوئے گا کوئی بندہ وزیر دا ہوئے گا کوئی بندہ مولوی دا ہوئے گا کوئی بندہ پیر دا ہوئے گا کوئی بندہ امیر دا ہوئے گا کوئی بندہ رئیس دا ہوئے گا کوئی بندہ چودھری دا ہوئے گا کوئی بندہ ڈیرے دا ہوئے گا کوئی بندہ وڈیرے دا ہوئے گا کوئی بندہ ایم این اے دا ہوئے گا کوئی بندہ ایم پی اے دا ہوئے گا کوئی بندہ شریف دا ہوئے گا کوئی بندہ رزیل دا ہوئے گا اللہ فرماندے نے میرے بندے بندے تے بڑے نے پر بندہ بندہ خدا کوئی کوئی ہوندا ہے یا اللہ سانو دستے صحیح نا تیرا بندہ کیڑا ہوندا ہے اللہ فرماندے نے قرآن دے ورکے پھولدا جا تے پڑھدا جا اے ویکھے نا 7 کمرے ہون دروازے بھی 7 ہون تالے بھی 7 ہون روشن دان بھی بند ہون دروازے بھی بند ہون تالے بھی بند ہون مفتی کو لو پوچھو او بھی کہندے تالے لگے ہوئے نے مولوی کو لو پوچھو او بھی کہندے تالے لگے ہوئے نے خطیب کو لو پوچھو او بھی کہندے تالے لگے ہوئے نے اللہ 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 فرماندے نے میرا بندہ اے ہوندا ہے 7 کمریاں دے اندر 7 تالیاں دے اندر 7 دروازیاں دے اندر 7 دیواراں دے اندر توجہ کر ذرا اللہ فرماندے نے عورت کہندی ہے وے یوسف ویکھتے صحیح نا شباب میرا جوانی میری حسن میرا شاہی میری حکمرانی میری مصر میرا باغات میرے محلات میرے میک اپ میرا اللہ اللہ تے پیارا پیغمبر کہندا ہے قال معاذ اللہ اور روٹی میں رب دی کھانا وا نمک حرامی میں کیویں کر سکنا وا اے زلیخا تو اپنے بتاں تے پردہ پانی ہے تے میرا رب پردیاں وچوں وی دیکھدا ہے اللہ دا بندہ اے ہوندا ہے توجہ کر ذرا اللہ کہندے نے پیارے یوسف کھڑا کیویں دوڑنا تیرا کم ہوئے گا تے تالے توڑنا میرا کم ہوئے گا انہو ربی احسن مسوایا نہیں جڑا والے دے جوانا ذرا اچھی کہے اللہ اکبر کبیرہ یا اللہ تیرے کیڑے بندے نے اللہ فرماندے نے بھاویں جنگل ہوئے بھاویں بیابان ہوئے بھاویں دریا دا کنارہ ہوئے بھاویں سمندر دی تہ ہوئے چاچو نہ دیکھدا ہوئے اماں نہ دیکھدی ہوئے بھائی نہ دیکھدا ہوئے اللہ فرماندے نے اتھے بھی کہندے نے کوئی نہ دیکھدا ہوئے پر میرا رب مینوں دیکھدا پیا ہے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر یا اللہ اللہ والے کیڑے ہوندے نے اللہ فرماندے نے گھوڑے تے بیٹھ دے نے میں انہاں دیاں قسماں چکنا وا انہاں دے گھوڑے چلنا شروع کر دے نے میں قسماں چانا شروع کر دینا وا گھوڑیاں دا گرد و غبار اڑدا ہے میں قسماں چانا شروع کر دینا وا جڑا والے دے رہن والیا اے گل میں اپنے کولوں نہیں کردا اللہ دا قرآن کہندا ہے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا اچھی ذرا یا اللہ تیرے بندے کون نے اللہ فرماندے نے اے دریا تے آندے نے پانی موجہ مار رہا ہوندا ہے تے اے کہندے نے نبی دے غلاموں کیویں کھڑے ہو اے کہندے نے کی کریے پیچھے فوجاں اگے دریا دیاں موجاں موت نو دعوت دینی ہے تے نبی دا صحابی سعد کہندا ہے رضی اللہ تعالیٰ عنہ اے کملی والے نے کلمہ پڑھایا ہے کلمے والے رک دے نہیں دریا پار کر جاندے نے بسم اللہ الرحمن
रहीम। اے بسم اللہ دی برکت گھوڑے دریا وچ پا دیندے نے۔ صحابی فرماندے نے گھوڑیاں دے سماں دی آواز انج آندی سی جویں جرنیلی سڑک تے آندی ہے۔ اچھی ذرا سبحان اللہ۔ سونا نہیں اللہ جاگدیاں دا ساتھ دیندا ہے۔ ویرو سون دا ویلا لنگ گیا ہے، ہن ویلا جاگن دا آ گیا ہے۔ کفر تیرے خلاف جاگ اٹھے ہے، یہودی تیرے خلاف جاگ اٹھے آئے، عیسائی تیرے خلاف جاگ اٹھے آئے، تیرے گھر وچ رہندا ٹی وی تیرے خلاف جاگ اٹھے آئے، تیرے گھر وچ چلدی فلم تیرے خلاف جاگ اٹھیے تے تو کیویں ستا پیا ہے؟ اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسجد، تو ستا رب جاگدا تے تیری ڈاڈے نال پرید۔ اللہ اکبر کبیرہ کیویں ستا پیا ہے؟ جو ولد دی چادر تان کے اللہ فرماندے نے اوے میرے بندے او ہوندے نے جڑے جنگل دے کنارے تے کھڑے نے، اے سامنے شیر بھی کھڑا ہے، سامنے چیتا بھی کھڑا ہے، سامنے بھیڑیا بھی کھڑا ہے، سامنے سپ بھی چلدا پیا ہے، تے نبی دا یار کہندا ہے نحنو اصحاب رسول اللہ۔ اے جنگل دے درندے او چودھری تھوڑے کولو ڈردے ہون گے، راہگیر تھوڑے کولو ڈردے ہون گے، مسافر تھوڑے کولو ڈردے ہون گے۔ تانوں پتہ ہونا چاہیے سانو مدینے والی سرکار دا شاگرد کہندے نے۔ اے شیر بھی گیا، بھیڑیا بھی گیا، چیتا بھی گیا تے سپ بھی۔ اے جنگل دے درندے نبی دے یاراں دا حیا کر دے نے، تو تے جنگل دے درندے نالو بھی بھیڑا ہے۔ ابو بکر دا حیا کیوں نہیں کردا؟ عمر دا حیا کیوں نہیں کردا؟ عثمان دا حیا کیوں نہیں کردا؟ جس تو میرا نبی بھی حیا کردا ہے۔ اے علی تو حیا کیوں نہیں کردا؟ تو امی عائشہ تو حیا کیوں نہیں کردا؟ اما فاطمہ دا حیا کیوں نہیں کردا؟ ایڈا زمانے دا بے حیا ہو گیا ہے، میں تے سمجھاں گا تو درندیاں نالوں بھی بڑا بے حیا ہے۔ اے ویکھ جنگل دے درندے نبی دے یاراں دا حیا کر دے نے تے کہندے نے جنگل ساڈا نہیں، جنگل نبی دیاں غلاماں دا ہے۔ اچھی ذرا اللہ اکبر کبیرہ، توجہ کر میرے اویرا۔ ان اولیاء اللہ، آج ترجمہ کرانگا پھر کدھرے تقریر کرانگا کھو انشاءاللہ۔ لا خوف علیہم، لا خوف علیہم، اللہ اللہ بندیاں نور خطرہ روٹی دا ہوندے بھوک مران گے، پانی دا ہوندے پیاسے مران گے، کپڑے دا ہوندے ننگے مران گے، مکان دا ہوندے ہیں بازاراں وچ پھران گے۔ اللہ فرماندے نے میرے بندیاں نو خوف ہوندے ہی کوئی نہیں، خوف ہوندے ہی لا خوف علیہم۔ تے مینوں اللہ دا قرآن دسدا ہے، نیک بندیاں دی تصویر پیش کردا ہے، اللہ والیاں دا نقشہ پیش کردا ہے۔ کون نے سارا جہان جاندا ہے، سارا زمانہ جاندا ہے۔ جوان بھی سات نے تے پتر بھی وزیراں دے نے، شباب بھی بڑا ہے، جوانی بھی بڑی ہے، چڑھدی جوانی ہے تے جوان بچیاں نو خیال ہور بھی بڑے ہوندے نے۔ در جوانی توبہ کردن، شیوائے پیمبری وقت پیری،
گرگ ظالم میں شود پرہیزگار اللہ اکبر کبیرہ انہاں تے حسن بھی بڑا ہے جمال بھی بڑا ہے کمال بھی بڑا ہے اے اولاد بھی ماڑیاں دی نہیں بڑیاں دی اولاد ہے میلہ بادشاہ دا لگیا تے سجدہ قوم کر دیے ایک ککر تلے بہ کے کہندے نے سجدے دے لائق اے نہیں سجدے دے لائق کوئے تے بادشاہ نو خبر میں لگئی انہیں کیا اورے آ جاؤ میں جان شکنجے وچ کساں گا جی میں ویلنے وچ گنا تے سمجھ جاؤ میری گل ماواں سمجھاں دیاں نے باپ کہندے نے اجڑ جاواں گے اے کہندے نے نہیں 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 ربنا آتنا من لدنک رحمہ وہی لنا من امرنا رشدا یا اللہ اے تکلیفاں باویں آ جان باویں ویلڑے آ جان باویں کڑاؤ آ جان میرے مولا اسی تیرے سامنے حاضر ہاں تے منگ دے بھی تیرے کولو پئے ہاں وزیراں کولو منگیا کوئی نہیں بادشاہ کولو منگیا کوئی نہیں میلے تو منگیا کوئی نہیں آتنا من لدنک رحمہ سانو بھوک پیسے دی کوئی نہیں سانو بھوک کوٹھی دی کوئی نہیں سانو بھوک بنگلے دی کوئی نہیں سانو بھوک مال دی کوئی نہیں سانو تے بھوک تیرے دیدار دیئے وَحَيِّ لَنَا مِنْ أَمْرِنَا رَشَادًا تیر اتے ہون تلواراں اتے ہون برس دے ہون جنوں رب رکھے انہوں کون چکھے بچاون والا تو ہے سارے کہندے صبح پھانسی دے دیاں گے ایک کہندے نے پھانسی نہیں اسی کہنے ہاں چلو ہدایت ہور کسے نو میں مل جائے چلو چلیے گھر چھڑیا وطن چھڑیا اماں پیاری چھڑی باپ چھڑیا قبیلہ چھڑیا رشتہ دار چھڑے تے سارے کہندے نے آؤ آؤ چلیے اللہ دا قرآن کہندا ہے انہم فتیۃ آمنوا بربهم وزدناهم هدى ایسے نوجوان کدی کسے دے کھڑے نے اللہ کہندے نے نوجواناں دی جماعت تے اج دے نوجوان نو آکھو پتر داڑھی رکھ لے اے دے واسطے داڑھی مشکل ہے اے دے واسطے قرآن دی تلاوت کریا کر اے دے واسطے تلاوت ہیں تلاوت مشکل ہے غریب دی مدد کرنا ماشاءاللہ مسیت والے تو ہر جمعے تھوڑے کو لے لیندے ایویں ہے کہ نہیں اے دے واسطے اے مشکل ہے ایک ایسے نوجوان نے کہندے نے مشرکاں دے پنڈ رہنا ہی نہیں اسی تھے رہنا ہی نہیں اللہ اکبر کبیرہ اے چل دے گئے نے چل دے سن دے رہندے ہو ایک بکریاں چران والا بھی نال تے او دا کتا بھی عجیب لوگ گپ مار دین اے کہندے نے بھئی اللہ پاک اگر کتے دا چمڑا لا کے ولی نو پوا دے سی استغفر اللہ دیکھو ہائے راتی جاگے شیخ صداویں راتی جاگن کتے تیتھوں اتے رکھا سکھا ٹکڑا کھا کے دنے جا رکھا میں ستے تیتھوں بول جٹا اتے مالک دا در مول نہ چھوڑن بھاویں 100 مارے جتے تیتھوں اتے اٹھ بلیا ہن یار منا لے نہیں تو بازی لے گئے کتے تیتھوں اتے تیتھوں تے کتے ہی چنگے نے جڑے ایک مالک دے در تے کھڑے ہو کے انہوں بھونک دے او بے ہی روٹی پاندہ سوالی ہوئی ہے میں نا سکی لیکن او اپنے مالک نو بھونک دے
یہ ترے ترے روٹیاں کھا کے آدھا ساڈی سندا ہی نہیں، اور تیری تھوڑی سندا ہے، پانچ پانچ گپل پیل بہنا ہے۔ واہ واہ جوانا، عجیب ہے تیری۔ اللہ پاک نو کیڈا شکوہ ہے اپنے بندے نال۔ اللہ کہندے عجیب ہے تیرا ذہن، من اوصلک الغذاء وانت جنین فی بطن امک، اما دے پیٹ وچ تینوں نہیں پتا، ایڈا وڈا شیر بنیا پھردا ہے، طبیعت دا مغرور اور ناز نخرے کرن والا، اما دے پیٹ وچ تینوں کہے پالیا، تینوں خوراک کہے پہنچائی، تین اندھیریاں دے اندر تیری پرورش کس کیتی، ہون تو وڈا بن گیا۔ کہندا ساڈی اکھے سندا ہی نہیں، تھوڑی اکھے موڑدا ہی نہیں، وہ موڑدا کسے دی نہیں، وہ ساریاں دی سندا ہے۔ تو او دے دروازے تے آ کے دیکھ، طلب دا دامن پھیلا کے دیکھ، آنسو بہا کے دیکھ، ایک واری آ کے دیکھ، تیرے آن وچ دیر ہے، او دے راضی ہون وچ دیر نہیں ہو سکتی۔ نظر کے واسطے ایک آب گی نہ لایا ہوں، ستے ستے کہو جو چیز اس میں ہے جنت میں بھی نہیں ملتی۔ اللہ فرماندے نے نوجوان چلے، اے اجڑ چران والا بھی چلیا، کتا بھی چلیا، اوے جیڑا کتا ولیاں دے سنگ رل جائے او کتا بھی تر جاندا ہے۔ یہ کہندے کہ پیراں نو نہیں مندے، میرے دو پیر ہیں، سبحان اللہ، کوئی تسی ویکھے دو پیراں دا مرید ہوئے، کمال ہے۔ عجیب لوگاں دا ذہن ہے، اسی مندے ہاں پر منگدے اللہ کولوں ہاں، منگدے کدے کولوں ہاں؟ اللہ کولوں ہاں، جدے کولوں ولیاں منگیا، نبیاں منگیا، غوثاں منگیا، قطبہ منگیا، عبداللہ منگیا، بابے فرید منگیا، بابے باہو منگیا، معین الدین اجمیری منگیا، خواجہ معین الدین چشتی منگیا، باؤدین زکریہ ملتانی منگیا، قاسم نانوتوی منگیا، حسین احمد مدنی منگیا، اشرف علی تھانوی منگیا، عطا اللہ شاہ بخاری منگیا، احمد علی لاہوری منگیا، حق نواز منگیا، محمد الرسول اللہ منگیا، نہیں حضرت نوح علیہ السلام نے منگیا، حضرت آدم نے منگیا، حضرت ابراہیم علیہ السلام نے منگیا، حضرت یونس علیہ السلام نے منگیا، حضرت موسیٰ علیہ السلام نے منگیا، حضرت عیسیٰ علیہ السلام نے منگیا، 1,24,000 پیغمبرہ منگیا، 1,44,000 صحابہ منگیا۔ مندے سب نواں، منگدے رب کو لواں، منگدے اللہ فرماندے نے جوانو، اللہ توانو جوانی وچ ولی بنا دے وے۔ میں تے ولی دیکھے نے آج جڑے بڈھے بڈھے ہون، اللہ توانو جوانی وچ ولی بنا دے وے۔ توجہ کر ذرا، اللہ فرماندے نے انہاں نال مینوں کلا پیارے، اے چل دے گئے چل دے گئے چل دے گئے، ایک غار آ گئی تے میں کہ ایتھے ہی لمے پائے جاؤ، پاسے بھی میں آپ پرت لواں گا تے فضربنا علی آذانہم فی الکافی۔ ہے کاش کوئی خطیب اس نو ترجمے میں ڈال سکدا، جی میں ماں پتر نو کہندی ہے نا اللہ اللہ اللہ، سو جا میرا لال اللہ اللہ، تسی بھی آکھ لو اللہ اللہ، بڑیاں تھپکیاں دیندی ہے، او دے کان تے تاراں دے اللہ دے ذکر دا سکون پیندا ہے، بچہ سو جاندا ہے۔ اللہ کہندے نہیں اے معاملہ تے ماں اپنے چھوٹیاں نال کر دیے، پر تسی مینوں ایڈے پیارے لگ دی ہو، بھاویں کسے دی عمر 17 سال ہے، کسے دی عمر 18 سال ہے، کسے دی عمر 15 سال ہے، میں پاسے بھی آپے پرتاں گا تے رحمت دیاں تھپکیاں بھی آپے دیندا رہواں گا۔
تے سورج دی دھوپ بھی نہیں پین دیاں گا. حکومتاں بڑیاں بدل جان گیاں, وزارتاں بڑیاں بدل جان گیاں. سلاسمئۃ السنین وازدادوا تسعا, میں 309 سال سلائی رکھاں گا. پر بندیاں نو عقیدہ دساں گا اے 309 سال سو کے انہاں نو پتا. پوچھ دے نے یار کتنا ستے ہو, اور دوجا کہندے یار بے دن دا کوئی ادھا حصہ ستے ہاں. تو دس یار. انہاں دے نام بڑے عجیب سی, یملیخہ, تملیخہ, مقلینہ, اللہ اکبر کبیرہ. ایک دوجے نو پوچھ دے دوجے کہ یار کو گھنٹہ ستے ہاں. اے ساریاں گلاں چھوڑو, بھوک بڑی لگی ہے. بھوک سپیکر نو بھی بھوک لگی ہے. اے ہمیشہ ہی بھوکا رہا. اینو کو پیسے دے سو تے نواں آسی. آکھو انشاءاللہ. اے بول جاؤ میں مسجد والے لواونا ہے, تسی لواونا ہے انشاءاللہ. اگو رمضان آ رہا ہے, میں مسجد دا چندہ نہیں کرنا, میں سپیکر دا کرنا ہے انشاءاللہ. آکھو انشاءاللہ. پر میں کیا کرنا, تسی آپے دینا ہے. آکھو انشاءاللہ. ماشاءاللہ. دیکھو نا بابا آ کے دی کو کل مروڑ دے تاں دی بھوک لاندی, روندا ہے بیچارہ. او کہندا ہے میرے تو ہن کی لانا جے. ایویں ہے کہ نہیں؟ اللہ اکبر کبیرہ. اللہ اگر 309 سال ستے رہے, پر پتا اللہ عالم بعدتہم. لوگ کہندے نے ولیاں دیاں بلیاں نو بھی پتا ہوندا ہے. اللہ کہندے نے میرے ولی ستے نے اپنے آپ دا پتا, اپنے آپ دا پتا. عقیدہ بھی دستا جاواں, بیوی بھی پیغمبر دیے, اللہ اللہ ماں بھی مریم دیے. توجہ کر ذرا, اے ویکھے نا نظر من دیے. انی نظرت لک ما فی بطنی. اللہ میرے پیٹ دے اندر امیداں لگ گئیاں نے, بہاراں آ گئیاں. نظر من دیاں تیرے نا دی. جے نظر غیر اللہ دی جائز ہوندی, اے بی بی نیک پیغمبر دی بیوی کہندی میں نظر منیاں آدم دے نام دی, ابراہیم دے نام دی, نوح دے نام دی. کی کہندی ہے انی نظرتو لکا, میں تیرے نام دی نظر منی ہے. اے میرے پیٹ وچ جیڑا بچہ ہوئے گا اے تیرے نام تے آزاد ہوئے گا. خیال سی بچہ ہوئے گا, پر پیدا کی ہو گئی, پیدا کی ہو گئی. اللہ دی ولی ہے, زندہ ہے. قرآن وچ ذکر ہے پیٹ دا پتہ, دیوار دے پچھو پتہ ہے, پتہ ہے اے نہیں. یہ عقیدہ بنا ہر جگہ تے محمد دا رب جاندا ہے, ہر گھڑی محمد دا خدا جاندا ہے. مکاناں وچ بھی جاندا ہے, دکاناں وچ بھی جاندا ہے, دراڑاں وچ بھی جاندا ہے, پتھراں وچ بھی جاندا ہے, پہاڑاں وچ بھی جاندا ہے. کوئی افریقہ امریکہ چلا جائے اللہ اوتھے بھی جاندا ہے. کوئی 7 تہہ دے اندر چلا جائے اللہ اوتھے بھی. بولو اللہ جاندا ہے. عقیدہ دسیا ولیاں نے. لوگو حضور فرما رہے ولیاں دے امام, صحابہ دے امام, سچ پوچھے تے نبیاں دے امام. آقا فرماندے نے لوگو میں نہیں جاندا, میرا رب جاندا ہے. صحابی سامنے بیٹھے نے, عرض کردے نے اللہ جاندا ہے, اللہ دا رسول جاندا ہے. فرمایا نہیں نہیں کہے اللہ جاندا ہے. تو کی کہے اللہ, تو بھی کہے اللہ. عقیدہ مسلمانہ قرآن والا بڑا تے پیارے پیغمبر دے فرمان والا بڑا. اے اللہ دی نیک بندی, اے اللہ دی ولیہ ہے. توجہ کر, میں آخری واقعہ سنا کے اللہ پاک بندیاں نو بھی ولی بنائے تے عورتاں نو بھی اپنی ولیہ بنائے. رابعہ بصریہ دا نام سن دے رہندے ہو, حسن بصری مشہور عبادت گزار, رابعہ بصریہ مشہور تہجد گزار.
انہاں دا مقابلہ ہوندا نفلاں وچ، ساڈا مقابلہ ہوندا مکاناں وچ، انہاں دا مقابلہ ہوندا تلاوت وچ، ساڈا مقابلہ ہوندا کھان پین وچ۔ رمضان تے ماشاءاللہ رمضان سی روزے دا مہینہ، بھئی بندہ بھوک رہ کے انہوں پتہ لگے کہ آمنہ دے لال نے پیٹ تے پتھر کیویں بننے سن، غریباں بھوکاں برداشت کیویں کیتیاں سن، اے ماشاءاللہ پیشی بازار گرم ہو جاندے، اثر مگر او بندیاں دیاں لینا لگ دیاں دیاں ہیں، گرم گرم سموسے، گرم گرم پکوڑے، توبہ ہر شے گرم، تے شامی بندے ایڈے گرم ہوندے نے بندہ بلائے کسے نو نہیں روزے تو پہلے پہلے، ہمیں ہے کہ نہیں؟ توبہ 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 توبہ، نماز ہی گئی، مغرب دی گئی، تے جس ماشاءاللہ پھول بٹا پھول کھادا ہے او دی تراوی بھی گئی، تے جیڑا صبح چنگی ریت رج کے لسی پی کے ستا ہے او دی فجر بھی ہیں، او دی فجر بھی گئی، تے جیڑا کہ دوپہری سونا سنت ہے تے وقت زور بھی گئی، تے اثر پکوڑے سموسے خریدیاں گئی، تھانوں کو سمجھ پئی ہیں؟ اللہ اکبر، ایدہ کو فائدہ ہویا؟ اور رب نے تے گیا سی بے روزہ رکھ کے میرے دروازے تے ہاتھ بن کے کہے اللہ میں محتاج تیرے دروازے تے آ گیا، میں منگتا تیرے دروازے تے آ گیا، تینوں منگن دا چاج نہیں آئے گا، منگنا اپنی شان نالے، میں اپنی شان نال دے مانگا، تیرے جسم دا پسینہ خوشبو بنا دیاں گا، تیرے منہ دی بدبو جنت دی کستوری تو ودیا بنا دیاں گا، تیرا سونا عبادت بنا دیاں گا، تیرا چپ رہنا ذکر و اذکار بنا دیاں گا، تیری دعا مقبول بنا دیاں گا، اللہ اللہ، اور تینوں بندہ مغفور بنا دیاں گا، لیکن تو تے عجیب نکلے، جس کھان پین دے چکر تو میں بچانا چاہتا سی اسے چ پہ گیا، سچی دسو 11 مہینے بندے اتنا کدی نہیں کھادا جتنا رمضان وچ کھاندے نے، صحیح دسو، میرا خیال ہے 11 مہینے دا کھانا ایک پاسے تے رمضان دا کھانا ایک پاسے، جنہ روزہ نہیں رکھے ہوندا وہ بھی دسترخوان تے آ کے بہ جاندے اسی بھی سموسے کھائیے، واہ واہ مسلمانوں، اللہ تھوڑے اسلام وچ برکت دے، اچھی کہو آمین۔ اللہ فرماندے نے لا خوف علیہم ولا هم يحزنون، انہاں نو غم بھی کوئی نہیں ہوندا، اللہ دی ولیہ جا رہی ہے، میں گل رابعہ بصریہ دی پہلے کر لواں، رات شروع ہوندی ہے قرآن شروع ہوندا ہے، رات ختم ہوندی ہے قرآن ختم ہوندا ہے، اللہ اکبر کبیرہ، اللہ دی ولیہ جا رہی ہے، سفر کر رہی ہے، گھر والا سرتے کوئی نہیں، بھائی کوئی نہیں، بیٹا کوئی نہیں، معصوم بچی نالے، سفر کر دیاں شاماں پہ گئیاں، اللہ اکبر کبیرہ، بیٹی کہندی ہے نہیں اماں سالہ بے سہارا کوئی نہ ہوئے، رکھ بھی کلا نہ ہوئے، اماں ساڑھے سرتے ابو کوئی نہیں، تیرا بھائی کوئی نہیں، میرا بھائی کوئی نہیں، جیڑا ہاتھ پڑھ کے لے جاوے، نہیں اماں زمانہ بڑا اچھا ہے، بادشاہ بڑا انصاف پسند ہے، جے چاہویں تے اپیل کر لئیے، رات ایتھے رہ لئیے، پھر چلیاں جاواں گیاں، اللہ اکبر کبیرہ، توجہ کر میرے اویرہ، اے مائی بھی چلی، بیٹی بھی چلی، بادشاہ نو کہندیاں نے، اسی فقیر کرانے نل تعلق رکھ دیاں ماں، سفر کر دیاں، شاموں پہ گئیاں، یہ تو راضیوں میں سانو کوئی کمرہ دے دے، اسی اللہ دی عبادت قرآن دی تلاوت کرانگیاں، اے ویکھنا اللہ دی ولیہ، آج دی ماں کہندی ہے، ڈرامہ دیکھ کے سوانگی، ٹی وی دیکھ کے سوانگی، آج دی بیٹی کہندی ہے، فلم دیکھ کے سوانگی، اس وقت دی بیٹی کہندی ہے، قرآن پڑھ کے سوانگی، اللہ اکبر کبیرہ، اے خلیفہ کتنا انصاف پسند ہے، فرمایا ہاں مائی اس کمرے وچ چلی جا، میری نظر تیرے تے پہنی،
اے عبادت کی کر دیے وقت دا حکمران مسلح تے کھڑے ہو کے روندا ہے جس نو امیر المومنین عمر کہندے نے عمر گل فرش تے کردا ہے رب اکبر ہوئی عرش تے کردا ہے حضرت عمر دے رون دی آواز اس مائی نے سنی دوڑ دی آ گئی تے کہندی ہے وے امیر المومنین تو انو کی ہویا ہے خطاب دا بیٹا اپنا چہرہ خاک وچ رگڑ رہا ہے تے کہندا ہے اللہم اے میرے مولا اگر تو معاف نہیں کرے گا عمر نو کون معاف کرے گا اے بیٹی دی عزت دی تحفظ کرنے والا کیسا حکمران ہے اج دے ظالم نو بھی ویکھیا کر جنہیں بیٹیاں دا پردہ اتار دیتا کرتے پھٹ گئے کپڑے پھٹ گئے کفن نصیب نہ ہویا سینیاں نال اللہ اللہ کی حال ہویا گولیاں نال چھلنی ہو گیا اللہ اللہ میں او داستان دورا نہیں سکدا دنیا تے ظالم بڑے گزرے نے پر ایسا ظالم تو پڑھیا بھی کوئی نہیں ہوئے گا دیکھیا بھی کوئی نہیں ہوئے گا میں کہنا حکمران میں تینوں نامی کما دن قیامت دے تو دنیا وچ بھی بخشیاں کوئی نہیں جانا آخرت وچ بھی بخشیاں انہاں 6000 بچیاں دا ہاتھ ہوگا تیرا گریبان ہوئے گا مسلمانوں حق دا ساتھ دیو حق والیاں دا ساتھ دیو سچ دا ساتھ دیو سچ والیاں دا ساتھ دیو فتنے منہ کھول کے کھڑے نے اندھیری رات دی تاریکی دی طرح کدی کوئی فتنہ کدی کوئی فتنہ کدی کوئی فتنہ انشاءاللہ ایتھے آؤ گے کوئی لالچ نہیں کوئی پیسہ نہیں منگدا کوئی چندہ نہیں منگدا اپنی ذات واسطے تھانوں کچھ نہیں کہندا ایو کہنا آؤ خدا دے در تے آ جاؤ مصطفیٰ دے گھر وچ آ جاؤ اللہ تینوں مینوں اپنا تعلق نصیب فرمائے سارے ساتھی بیٹھو کوئی بات نہیں ایک معذور بھائی نے بزرگ نے کاری نے بڑے اچھے نے بڑے دور تو آئے نے ہن پہنچے نے ایک چھوٹی جی تھانوں نعت سنان گے تے بڑے مجبور نے مینوں کل انہاں دا پتہ چلیا سارے بھائی جتنا ہو سکے انہاں دا تعاون کرے میں اپنے واسطے کدی تھانوں نہیں کہندا نہ میں کہیا قدرتی میں مدرسہ ہی نہیں بنایا مینوں انہاں کولوں منگنا نہ پوے تے باقیاں واسطے تے میں تھانوں عرض کردا رہنا اس واسطے میرے دوستو اللہ واسطے تمام بھائی بڑے اخلاص نال بیٹھو پھر سنتا بھی ہون گیاں انشاءاللہ اذان بھی ہوئے گی خطبہ بھی ہوئے گا نماز بھی ہوئے گی اللہ دی رحمت بھی ہوئے گی سارے بھائی تشریف رکھو جہان اتے آئے بہت حسین جہان اتے میرے آقا دے وانگو حسین کتھے بہوں دلکش چہرے گھنداد گئے ودہا مکھڑا او جبین کتھے بہوں سچی جگتی آندی رہ پر صادق اور امین کتھے بہوں فرق کلیم حبیب دے وچو کتھے تور تے عرش برین کتھے بات میں سناواں ایک ایسے ماجبین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی بات میں سناواں ایک ایسے ماجبین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی بات میں سناواں ایک ایسے ماجبین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی وضحا دا چہرہ اودے چہرے دی کیا بات ہے زلفاں دے کولوں شرما جاندی رات ہے زلفاں دے کولوں شرما جاندی رات ہے سجے دستار انہوں طه یاسین دی سجے دستار انہوں طه یاسین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی
آپ بھی او سونا اُدی سیرت بھی سونیے ہر گل بات اُدی بڑی من مونیے ہر گل بات اُدی بڑی من مونیے شیری گفتار اس صادق الامین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی اس دی جمال وانگوں کسی دا جمال نہیں اس با کمال دی کوئی ملدی مثال نہیں روایت کریں صحابی ہریرہ کہ ایک دن سے ڈٹھا محمد پیارا چنو چودویں سی تے کوئی ستارہ میں دعا نو ویکھاں دوبارہ خدا دی قسم چند بھی مدم دساوے پر محمد دا چہرہ سونا نظری آوے یا شہراوی نبی نے سویا آیا کہ ایک دن جبریل میرے کو لے آیا کہ ہر لین دی چڑھ دی نو میں ڈھونڈ آیا ایک خطہ زمین دا میں سارا چگایا آدم تو لے کے چھڑی کسر کوئی نہ پر محمد تو افضل ڈٹھا بشر کوئی نہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا محمد نا باویں دشمن ہی لاویں انہاں دے وی لب دویں جپیاں پہ پاویں بات میں سناواں ایک ایسی معجبین دی جگ دی حسینہ کولوں ود کے حسین دی اس دی جمال وانگوں کسی دا جمال نہیں اس با کمال دی کوئی ملدی مثال نہیں اس با کمال دی کوئی ملدی مثال نہیں کھچ لیندی دل ہر ادا نازمین دی کھچ لیندی دل ہر ادا نازمین دی جگ دی حسینہ کولوں ود کے حسین دی جانا دیندی اس دی دیوانہن جانا دیندی اس دی دیوانہن شمع اُتے جل جاندے جویں پروانہن شمع اُتے جل جاندے جویں پروانہن سولی تی وی بات کہندے اُتے سچی دین دی سولی تی وی بات کہندے اُتے سچی دین دی جگ دی حسینہ کولوں ود کے حسین دی انج کائنات وچ اس دا مدینہ ہے جڑیا انگوٹھی وچ جویں ہک نگینہ ہے جڑیا انگوٹھی وچ جویں ہک نگینہ ہے لبو دی بیمار اتھوں پڑی تسکین دی لبو دی بیمار اتھوں پڑی تسکین دی جگ دی حسینہ کولوں ود کے حسین دی چند ستارے انہوں کر دی سلامہن پتھر وی ادنال کر دی کلامہن پتھر وی ادنال کر دی کلامہن ارئی سرگاہ ہے اس فرش دے مکین دی جگ دی حسینہ کولوں ود کی حسین دی بات میں سناواں ایک ایسی معجبین دی جگ دی حسینہ کولوں ود کی حسین دی بھائی جو اللہ اور اللہ کے رسول کی تعریف کرے اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم نے خود اس کی خدمت کی ہے حضرت حسان رضی اللہ عنہ جب شعر پڑھتے تھے کملی والے اپنی کملی اس کو عطا کر دیتے تھے تو اللہ آپ پہ راضی ہو تو ایک ہمارے بزرگ بڑے دور سے آئے ہیں فورٹ آباد سے تشریف لائے ہیں علاقہ بڑا پسماندہ ہے مدرسے کے لیے آئے ہیں اور مدرسے کا تعارف کرانا تو آپ کو میرے خیال میں ٹھیک نہیں ہے آپ پہلے ہی جانتے ہیں کہ تعارف کے محتاج نہیں مدرسے آپ حضرات کے تعاون سے چلتے ہیں تو تمام بھائیوں سے یہ بھی درخواست ہے کوئی اس خدمت سے محروم نہ رہے باہر والے ساتھی جو یہاں نہیں آ سکے وہ باہر بزرگ بیٹھے ہیں سین میں تو بڑھ چڑھ کر ان کے ساتھ زیادہ سے زیادہ حصہ ڈالے تاکہ کچھ تعمیر ہو جائے اور انشاءاللہ اللہ کی رحمت کی تاثیر ہو جائے اللہ آپ پہ راضی ہوگا ابھی سنتے پڑھ لیں پھر اذان ہوگی تمام بھائی ضرور تعاون فرمائیں باہر سین میں بزرگ بیٹھے ہیں